الحسني بينه محمد الرسول الذي الصحابه قرات اندر بھی اللہ دے قران دی محفل لگیا رہ ویندی ہا حتا کہ اوپر نے دروازے تے تصدیق دتی ہے ہمشیرا پوچھ رہا کون ہے جڑے جلدی کرو اوپر دروازے تے آیا کھلوتا ہے حضرت عبید نو انہاں دے اندر چ چھپایا ہے جو اوپر آیا ہے پتہ نہیں کہ کرتا ہے ساڈے نال اوپر آندے میری ہمشیرا مینوں پتہ لگا ہے ਸੋ ਜਾਰੀ ਹੈ।
ਫੈਸਲਾ ਚੀਤਾ ਹੈ ਅੱਕਾ ਕਿਹਾ ਬਿਆਨ ਲਿਆ
مناسبت ہے عمر دا گھر ہے اتھائیں مزید مسئلہ کچھ نہ لئیے او سکے یار اگر تیرا دل محمد رسول اللہ دے تے مجھ بین نہیں ہویا تے مینوں کوئی اعتراض نہیں آ تو کلمہ بھی پڑھدا انہاں دا فیصلہ بھی نہیں منیندا اس نے حضرت عمر دے دروازے تے دستک دیتی میرا میرا امام تے پیر بیر تشریف لے آیا ہے حضرت عمر نے ساری گل سنی ہے آکھے میرے بوئے تے کیوں آئے ہو جدو آمنا دلال نے فیصلہ کر دیتا ہے یعنی مزید تصدیق کرا بنایا تھا پورا نبا بنایا حضرت عمر نے آکھے آج میں پورا ایک دیا جیسا جو قیامت صبح تک مسئلہ بادے ہو بسی جو محمد رسول سر قلم چکی جس کے دل دماغ اپنا دلال دا فیصلہ نہیں ٹھہرتا عمر دی تلوار کی فیصلہ کر سکتی نبی دا کلمہ پڑھن والا دے بعد فیصلے ہونا دے نہ منے یہودی سارے اکٹھے ہو گئے اسی بدلن بنائے اسی کے ساس لے بنائے اللہ دا نبی بیٹھے او قسمہ چاہتے کھلو دل یا رسول اللہ سانو اللہ دی قسم ہے سانو جناب اسی تھوڑے نوکر آئے تے پر نہ لے آئے تے جناب دے پروانے آئے عمر دے بوے دے نے اس تو گیا جو انہاں دی سلو کر آدھے وے عمر نے جناب غصے وچ آ کے ساڈا بندہ قتل کر دیتا ہے اسی بدلن لے بنائے حضرت عمر آدھے میں سمجھی بیٹھا ہوں تعلیم دے عمل کرے جتھے سارے بوئے بند ہوئے کھلوتے ہون تے اوتھے کہندا بوا کھلا ہوندا ہے عمر دے اللہ سایا خدا میرا ساتھی رلا کوئی نہیں نہ جدا دا نہ زمین دا نہ پیسے دا نہ ہور کسے شے دا تو چنگی طرح جاندا جو میں تیرے نبی دی عزت دی دھڑ کیتی اے جو ہن میرے تو عزت نہ سوالے تا میرا تیرے بغیر ہور کہے وی کوئی نہ اٹھائی میں بھل لگی ہوئی میرے پاس پیغمبر دی تے اللہ قرآن بنا کے عمر دا وکیل بن گیا ہے اللہ فرمائے گا فالا اللہ فرمائے
فرمایا ہے عمر نے جو کیتا ہے گستاخ رسول دی کیا صدا ہونی چاہیے کوئی اور عمر دی تائید کرے تے بھاوے نہ کرے عرش تو میں اللہ اپنے عمر دی نہ تائید دا میرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر بڑی توجہ چاہتا ہے اپ دے مختصر میں دعا دے کریم ہونا چاہتا ہے اپنی سورج نور نو پڑھی حضرت عمر جڑے جملے بولے اللہ نے
ہے اللہ قرآن بڑا کے نظر فرما دیتا ہے یا اور ذرا اگے چل تذیر حاضر رکھی ایک اور عمر ہے تیرا میرا ایمان عمر ہے ایک اور عمر ہے سنیا دے دل دی دھڑکن عمر ہے اللہ نے
بچوں ایک بیٹی پیدا کیتی ہے اس بیٹی دے بچوں اللہ نے عمر بن عبدالعزیز جیسا خلیفہ پیدا فرما ایسا عظیم امام ہے جدا انتخاب بھی سونا ہے وہ بولتا ہے کہ اللہ قرآن چپڑتا ہے اللہ اکبر بالاخر ایک مرتبہ اجری ہو جائے گئے وقت دو آخری سال ہر شریف کیتا ہے تب وہاں کرتا عمر نظر آتا ہے ادا اللہ دوسرا تیرا میرا وہ پیر ہے جدی تس محرم الحرام نو شہادت نے
معمولی شخصیت نے ادا جڑا ابا جان ہے وہ قاری قرآن ہے فاتح خیبر و جستان ہے اور میرے نبی دی قدمہ وچ ابتدا تو آون والا ہے بچپن دے اندر اسلام قبول کرن والا ہے بس اللہ دے سونے نبی دی بیٹی دے نال انہاں دی شادی کھڑی ہے تفصیل دا ٹائم نہیں لیکن اتنا مسئلہ ذہن وچ رکھیں اے رشتہ منگن واسطے آون والے ابو بکر دے عمران یا رسول اللہ اسی بی بی فاطمہ تو زہرا دا رشتہ منگن آیا کہندے واسطے علی حق دے ولی واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم خاموش ہوئے وہ تو آگر آ گیا میرا نبی میں عرش والا بھی چاہتا ہاں جو فاطمہ بستر پہ چھاوے دشیر خدا حتیٰ کہ جب نکاح دا وقت آیا ہے میرے نبی نے فرمایا ہے انہاں گواہوں کی بلایا جاوے جڑا رشتہ پکڑن واسطے آیا ہر شادی دے موقع تے گواہ دی لوڑ ہوندی ہے اے او پائے تقریب ہے جتھے فاطمہ تو زہرا دا نکاح تھیتا پیا ہے حضرت علی دے نال لیکن اس محفل دے گواہ جڑے پڑھدے پئے ایک دا نام ابو بکر صدیق تے دوجے دا نام فاروق اعظم ہے اللہ نے نبی فرمایا اے علی اخبار دے پیسے نہیں کہ کوئی نہ حضرت عثمان آکھیا اگر رسول اللہ دی بیٹی نال تہاڈا نکاح پیا تھیندا ہے سجن سجنے نو تحفے دیندے رہندے ہن پیسے بھی تہاڈے ہو گئے تذکرہ بھی تہاڈی ہو گئی تاریخ پڑھ کے نبی دے صحابہ دے اہل بیت نو لڑدا نہ ویکھیا کر میں اس پیر دا مرید ہوں جس نو دنیا سید عنایت اللہ شاہ بخاری ابو جعفر رحمت اللہ تعالی علیہ دے نام دے نال جاندی ہے تاریخ شادی ہے وہ قاری قرآن فاتح خیبر یزدان
دی سردار تے مہمان ہے جڑے گواہی ایک دنا ابو بکر تے دوجے دنا عمر جیسا جوان ہے ایڈا سونا ہو گیا انتظام ہے چونکہ راضی ہو گیا رحمان ہے اللہ نے مسئلہ حل کر دیتا ہے